السلام علیکم دوستو، اگر آپ نے ابھی تک ہمارے چینل کو سبسکرائب نہیں کیا تو برائے مہربانی جلدی سے ہمارے چینل کو سبسکرائب کریں اور بیل آئیکن کے اس بٹن کو ضرور دبائیں۔ شکریہ۔ عزیزان گرامی، میرے آقا امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی پاک زلفاں نال پیار کرنے والوں مسلمان بھائیوں، آخر دے اندر آقا دا میلاد پیش کرنا چاہنا، آقا دی عظمت پیش کرنا چاہنا۔ مسلمانوں، حضور دی والدہ محترمہ، حضور دی اماں پاک دی عظمت اور شان کی پوچھنا ہے۔ آج امام مسجد دی ماں دا احترام کرنا ہے کہ میرے امام دی ماں ہے، قاری قرآن دی ماں دا احترام کرنا ہے کہ میرے قاری صاحب دی ماں ہے، استاد محترم دی والدہ دا احترام کرنا ہے کہ میرے استاد جی دی والدہ ہے۔ میں آنا اس ماں دا مقام کی ہوئے گا جیڑی ماں نبیاں دے سلطان دی اماں ہوئے گی۔ میں آخر دی اندر میلاد پیش کرنا چاہنا، مسلمانوں حضور دی والدہ دا مقام کی ہوئے گا، آقا دی اماں دی عظمت کیا ہوئے گی۔ حضرت سلیمان علیہ السلام دا تخت ہوا دے اندر پرواز کر رہی ہے، تھلے ایک بی بی کھلوتی ہوئی سی، انہیں جدو سلیمان علیہ السلام نے تخت اتے دیکھیا تے سبحان اللہ کیا، نالا کیا، کیا مقدر والی ماں ہے کہ جیدہ بیٹا سلیمان ہے، کیا بھاگا والی ماں ہے کہ جیدہ پتر سلیمان ہے۔ تے سلیمان علیہ السلام نے بی بی دی گل سن کے جواب دیتا، فرمایا میری ماں تو بھی تو سلمان والی ہے جڑی امام الانبیاء دی ماں ہوئے گی، جڑی سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی اماں ہوئے گی۔ مسلمانوں، میرے آقا دی والدہ محترمہ حضرت امام نا پاک فرماندیاں کہ جدو میرے بیٹے محمد دا نور میرے شکم اطہار وچ منتقل ہویا، میں مکے دے جس گلی وچ گزر نہیں ہاں، میں مکے دے جس پہاڑ کول گزر نہیں ہاں، میں مکے دے جس درخت کول گزر نہیں ہاں، مکے دے پہاڑ مینوں سلام پیش کرتے۔ بی بی پاک فرماندے نے ایک دن مکے دے پہاڑوں تے سوال کیتا، مکے دے درختوں تے سوال کیتا، اے مکے دے پہاڑوں، مکے دے اندر سر مینوں سلام کردے ہو یا مکے دے اندر کوئی ہور خاتون بھی ہے؟ مکے دی درو دیواراں وچ آواز ہے آمنا مکے دے اندر تو کیا اللہ نے کائنات دے اندر کوئی عزت والی ہور خاتون بنائی کوئی نہیں جس نے محمد دی اماں بنایا ہوئے۔ کیسا مقام ہے، کیسی عظمت ہے۔ فرمایا تو بڑے باغا والی ہے، تو بڑے مقدرہ والی ہے، بڑے نصیبہ والی ہے۔ مسلمانوں، میرے آقا دی والدہ محترمہ فرماندیاں وقت گزرتا گیا، میرے بیٹے محمد دی ولادت کا وقت قریب آیا، میں اپنے حجرے دے اندر تشریف فرماواں، میں کی دیکھ رہی ہوں میرے حجرے دی دیوار یکا یک پھٹ گئی ہے، میرے حجرے دی دیوار شک ہوئی ہے، چار نورانی چہرے والی عورتاں میرے حجرے میں داخل ہوئیاں، جنہاں دے قد کھجور دے درخت دے وانگو لمبے لمبے ایسی اور جنہاں دے چہرے چودھویں رات دے چن وانگو چمک رہے سی۔ میں حیران ہو گئی، انہاں وچوں ایک بی بی بولی آمنا حیران ہون دی کوئی ضرورت نہیں، اے جناب اللہ میرا نام حوا میں آدم دی بیویاں، دوسری بولی میرا نام ہاجرہ ہے میں اسماعیل دی والدہ، تیسری بولی میرا نام آسیہ ہے میں فرعون دی بیویاں، چوتھی بولی میرا نام مریم ہے میں عیسیٰ دی والدہ۔ تے آئیاں کیوں؟ فرمایا جڑا اللہ نے تینوں اج بیٹا عطا کرنا ہے، ایدیاں دائیاں بڑھ کے آئیاں ہاں تے محمد دیاں مائیاں بڑھ کے آئیاں۔ سبحان اللہ۔ عزیزان گرامی مسلمانوں، میں آخری باتاں پیش کر رہے ہیں، محبت نال سماعت کرنا۔ فرمایا میرے آقا ہو نہیں کہ جدی آمد مبارک دین واسطے نبیاں دیاں ماواں تے نبیاں دیاں بیویاں تشریف لے کے آویں۔ مسلمانوں، میرے آقا دی کی عظمت ہے، میرے آقا دا کی مقام ہے۔ آخر کار آمنا پاک فرماندیاں او ویلا آ گیا، او ٹائم آ گیا کہ جیدا فرش والیاں نو انتظار سی، جیدا عرش والیاں نو انتظار سی، او ویلا آ گیا، او ٹائم آ گیا کہ جیدا حیواناں نو انتظار سی، درندیاں نو انتظار سی۔ فرمایا 12 ربیع الاول دی صبح آ گئی، صبح صادق دا ٹائم آ گیا، 4:23 تے میرے آقا دنیا تے تشریف لے کے آ گئے، امام الانبیاء مبعوث ہو گئے۔ میرے آقا دی والدہ محترمہ فرماندیاں جدو میرے بیٹے محمد دی ولادت ہوئی وے، میں کی دیکھ رہی ہوں کعبہ میرے بیٹے محمد وال سجدے کردا پیا، میرا بیٹا محمد کعبے وال سجدے کردا پیا۔ میں حیران ہو گئی، غیر وچ آواز آئی آمنا پریشان ہون دی ضرورت نہیں ہے، یہ دو کعبیاں دی آپس کے اندر ملاقات ہو رہی ہے۔ سبحان اللہ، اونچی فرماؤ سبحان اللہ۔ فرمایا دو کعبیاں دی آپس کے اندر ملاقات ہو رہی ہے، میرے آقا تے کعبے دے بھی کعبہ نے اعلیٰ حضرت بولے، فرمایا حاجیو آؤ شہنشاہ کا روضہ دیکھو، بھئی حاجیو آؤ شہنشاہ کا روضہ دیکھو، کعبہ تو دیکھ چکے
اب کعبے کا کعبہ دیکھو۔ مسلمانوں میں اما حلیمہ سعدیہ دی بات پیش کرنا چاہنا۔ دائیاں چلیاں نے عرب دے اندر بچے لین واسطے، ساریاں دائیاں بچے لے کے وزیراں مشیراں دے چلیاں گئیاں۔ حلیمہ سعدیہ دی سواری کمزور سی، بعد وچ پہنچی حضرت عبدالمطلب دے مقام تے پہنچی۔ حضرت عبدالمطلب پاک دی نگاہ پئی، فرمایا بی بی تو بھی بچہ لین واسطے آئی سا، آ ساڈے گھر دے اندر ایک در یتیم ہے، اگر تیرا دل مطمئن ہو جائے تے در یتیم نو تو لے جائے۔ حضرت حلیمہ سعدیہ فرماندیاں نے جدوں میں سرکار آمنہ دے ویڑے وچ داخل ہوئیاں، میں دیکھ رہی ہوں سرکار رحمت دے پنگھورے دے اندر جھونٹ رہے نے۔ مسلمانوں فرمایا جدوں میں قریب گئی ہوں تے سرکار دے رخ انور تے چپرتا ہٹایا ہے، کپڑا ہٹایا ہے تے سرکار دا چہرہ جناب اللہ روشن تے منور ویکھیا ہے تے میں آمنہ دے اگے ہاتھ بننے، فرمایا نہ در منگنیاں نہ دینار منگنیاں، اگر عطا کرنی تے یو نوری لال عطا فرما دے۔ مسلمانوں حضرت حلیمہ سعدیہ فرماندیاں کہ جدوں میں سونے نبی نو چکے اپنی سواری اتے لے کے آئیاں، میرا گھر والا سواری نو اٹھانا ہے، سواری نہیں اٹھدی۔ آخرکار مسلمانوں سواری جدوں نہ اٹھی، میرے گھر والے نے سواری نو مارنا شروع کیتا۔ سواری نے اللہ دے بارگاہ وچ عرض کیتی رب العالمین اگر تو ابراہیم علیہ السلام دی چھری نو زبان عطا کرنا ہے، کر سکنا ہے تے مینوں بھی قوت گویائی عطا کر۔ جدوں اللہ نے بولن دی طاقت دیتی، فرمایا تو میرے تے چھریاں چلا دے، میرے تے تیر تے تلواراں چلا دے، اوے مینوں تجرا والا حال و بحال کر دے، میں نہیں اٹھاں گی تیری کن دے پیچھے نبیاں دا امام تشریف فرمائے۔ فرمایا میں کس طرح اٹھاؤں، تیری کن دے پیچھے نبیاں دا امام بیٹھا ہوا ہے۔ جدو مسلمانوں حارث نے حضرت حلیمہ سعدیہ دے کہنے تے سرکار نو اگے بٹھایا تے اٹھنی دی مہار حضور دے ہاتھ وچ دتی تے جاولا ڈاچی تے اٹھنی اٹھی پرواز کر کے جڑیاں کل والیاں دائیاں پرسوں والیاں دائیاں پیچھے رہ گئیاں تے پکار کے آندیاں نے حلیمہ سواری بدلائی۔ فرمایا کملی گلا نہ کرو، محمد جیسا سوار بدلائی جانیاں۔ حضرت حلیمہ سعدیہ فرماندی ہیں کہ جدوں میں سرکار نو اپنے ککھاں والی جھوپڑی دے اندر لے کے آئیاں، میں دیکھنی ہاں میری ککھاں والی جھوپڑی عرشاں نال باتاں کر رہی ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ فرمایا ایک رات میری سہیلیاں آئیاں کہنے لگیاں حلیمہ غریب ہے، پوری رات دیوا جلا کے رکھنی ہے۔ فرمایا میں تے کدی چراغ نہیں جلایا۔ سہیلیاں بھی جو ایک سہیلی بولی نہیں، میں پچھلی رات کو اٹھی میں ویکھیا حلیمہ دے روشن دان کو ایک ایسی روشن نکل رہی سی کہ جس کی لائٹاں آسمان تک جا رہی ہیں سا۔ حلیمہ سعدیہ سمجھ کے تے مسکرا کے فرمایا ٹھیک ہے چراغ تے کدی نہیں جلایا، پر جدوں دا اللہ نے میرے بیٹا محمد دیتا ہے نا، یہ دے منہ دا چانن ادھر ہوندا ہے کہ مینوں دیوے جلان دی ضرورت ہی نہیں پیندی۔ اللہ سونا عمل دی توفیق عطا فرمائے۔ ساتھیاں نے جس عقیدت دے نال جس محبت دے نال اس بابرکت محفل پاک دا اہتمام کیتا، اللہ سونا دنیا واسطے قبر واسطے حشر واسطے کامیابی کا سبب بنائے۔ اسی بزرگ نوجوان تشریف لے کے اللہ قدم قدم اٹھے نیکی عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔